جنگ سفین جاگا دی پیا دے دئی علی دعا غازی لڑ جنگ سفین جاگا دی پیا دے دئی علی دعا غازی یاد آوے جوانی ہے دردی انج کر جنگ دی ابتدا غازی بھائی سلام ہے زندہ باد نسلہ دی خیر حیدری غلام عباس مالک وسط رکھی اگر محسوس نہ کریں میرا بھرائیں آپ بھی لگا جیڑی پیچھے صافے انہوں بھی اگے لیا جو تیرے آکھن تے میں ہزار باری آکھاں لاڑی جنگے سفین جاگا دی پیادے دی علی دعا غازی لڑ جنگے سفین جاگا دی پیادے دی علی دعا غازی یاد آوے جوانی ہے دردی انج کر جنگ دی ابتدا غازی بہت مہربانی بھائی ناصر جی نے حیدری بہت مہربانی بھائی اے احسان ہے تہاڈا میرے تے یاد آوے جوانی حیدر دی انج کر جنگ دی ابتدا غازی یہ 2 لائیو کیمرے ارشد مجالس تے شیرازیاں بادشاہ دو لائیو کیمرے صرف دنیا نو مینو نہیں بھی کھیندے پہ بگلشن شاہ حج کے پڑھ دا پہ اے توہانو بھی کھیندے پہ انت بندے وانڈ پہ کر دین مجلس آلہ کیڑے تے لنگر آلہ کیڑے رلے آئے میرے نال جدا کے یاد آوے جوانی حیدر دی انج کر جنگ دی ابتدا غازی گوڑے جزین تو چل کے پیو دے پاس سوے کے علی آدن غازی عباس آدن بابا علی اگر تیری دعا میرے نالے تے میں پتر وعدہ پہ کرے نا جسم راما وچ رل سن سر ہماما وچ اڑ سن نالہ دی نقل کرو کمال ہو گئی یا علی علیہ السلام سلطان جی نے بہت مہربانی حضرت عباس پیادن بابا جسم راما وچ رل سن سر ہماما وچ اڑ سن ایسی تیگے اج چناوڑی بابا میں جسم راما وچ رل سن سر ہماما وچ اڑ سن ایسی تیگے اج چناوڑی بابا میں سید راضی یارہ سالہ دا غازی جنگ سفین دی مقامری بابا میں تینو شاباش شاباش یارہ سالہ دا غازی جنگ سفین دی مقامری بابا میں تینو جبریل دادے آدے سی جیوے مشکل کشا تیرا غازی بھائی حق ادا ہو گیا حق ادا ہو گیا سبحان اللہ بھائی نسلان دی خیر ہوئے بھائی زندہ باد مجمع حج کا شریف زندہ باد فقیر دی نگری زندہ باد علی اکبر دے ماتمی زندہ باد خدا مومن زندہ باد مرزا نوازی زندہ باد اللہ وسطہ رکھے پوری توجہ رہتی ووٹ میں نہیں لیندہ کئی بندے میرے تو پیچھے ہی اس گل تو ہٹ گئے یہ چوکھیاں گلاں کر دے میں ہونوی کر دا میں معاشر تائیں جیتن تائیں زندگی اتن تک کے گلاں کرنی ہیں جیڑے مومن حسین نال 2 نمبری کیتی ہوندیاں بھی نسلہ تباہ ہو گئی جیڑے ذاکر حسین نال 2 نمبری دا سوچیا ہے کا کھوندہ بھی نہیں رہا نہ اس کوئی محمد دا حسین نال تعلق ہے جیڑا حسین نال مخلص نہیں لاکھ لانت تے ذاکر دی نسل تے جیڑا حسین دے ذکر ہے بندے دی سپورٹ لائن دے لائن نہ بول تین چوپ تے مانے میں مدینے علیہ دی خیرات تے مانے جدہ مارد دے بہرہ پتر غازی جہنم سٹے حساب گرد چاہیے حضرت عباس آدن بابا ہون میں نو ڈسو کی میں حملہ کرنے آوازان دی سجو تو گھوڑا والا جدا کے سجو گھوڑا والا مالک کچھ طرح دے ہون آپ لگے ونجو ہون مارد سامنے آگے وہ بڑا جنگا ورے علی آدن کچھ بھی نہیں ہوندہ جیڑا مارد دے مقابلے چویکتا صحیح میرے مانگ سارا آئے اے دعائے سارا آئے تُجھی کوئی تھوڑے بولے ہو تُجھی تھوڑے بولے ہو ہاتھ اچھے حیدری
تیریاں نسلاں دی خیر ہوئے آباداں دی مالک اشتر کچھ بھی نہیں ہوندہ ویک تا صحیح جڑا گھوڑے دی ذہن تے میرے مانگ سارا اے دعائے دارا اٹھسی موزیاں دے سینے چیر پھاڑ کے میرے مانگ سارا اے دعائے دارا اٹھسی موزیاں دے سینے چیر پھاڑ کے دین حق دا سیرا چیر پتر میرا سر کٹے سے منکران تاڑ تاڑ کے ممنا وال میں سرا بج سے ڈسنا ہر نو ہر جگہ گالی بھائی کیا بات ہے زندہ باد تھوڑیاں نسلاں دی خیر ہو بہاؤ تمہیں ٹائم تھوڑا ہے اللہ جی ٹھیک ہے چلو ٹھیک ہے جی میں سنا دینا ایتے محلے ایتے محلے اونچی جگہ تے اگے جھکی جی جگہ تے ککھاں دی جھونپڑی ہے جیڑا راندہ ہے نا جھونپڑی وہ علی علی کردہ ہے جیڑا راندہ ہے محلے چوندے پیو دا پتہ ہی کوئی نہیں میں بسم اللہ کرا بھائی کیا بات ہے مرزا دے جی اس نو نادرہ لے بھی ڈھوٹ دے ودے والدیت اللہ جو خاتہ جیڑا ہے اتھ لکھی ہوئی کچھ نہیں خالی ہے سویرے سویرے نا ناصر جی میں اللہ بھلا کری بڑا سونا ذاک کریں امام حسین وڈے رنگ لاوی تو بڑا دردہ اللہ ذاک کریں عزیزیں مولا تینس شاندے رنگ لاوے تقی خان جی سویرے سویرے دے ٹائم نا او جھونپڑی آلا محال آلے دے بوہے تے آیا اس ایک صدا ڈیتی کوئی ہے جیڑا خیرات دے وے نظر اللہ نیازے حسین جی تھیرے دے سکے نالو باوا جی ڈاڈا لفظ مکرون لگا با میرے بوئے تے سندار نال خیرات دو جاتے اس لائیو کیمرے دا مین بڑا دوکھے با اتھے کیوں نائی ایک اس مکرو دے بوئے تے ایک 18 ذی الحج غدیر دے میدان ہے بھائی کمال ہو گئی سبحان اللہ نسلان دی خیر ہوئی عباس موڑو پتہ نہیں کی ہو جاوے لائی جو مکرو ہیں منہ باہر کڑے آبا میں نہ کہا بھائی نظر اللہ نیالے حسین اللہ کام میرے بوئے تے نہ کریں تے ملانگا گوا کیا یا علی مدد بسو علی آلے ہو بلاڈ تلے لگا گیا جی بالکل لو ہو گیا منہ پیلا زرد ہو گیا او ملنگا تین کسے نہیں دسیا جو کوئی ملے تے کھیندہ السلام علیکم اگلا دیوا علیکم سلام یا علی مدد اللہ سلسلہ کی دوئے میں ذاکری نہ چھوڑ دے ماں جو ساہ لیندہ بندہ مجلس سے بیٹھو ہوئے تو موڑ بولے نا ملانگا کیا میں ہر گال نو جاندہ یا علی مدد آکے چیک کردہ بندہ سلام دے قابل ہے بولے کرو سی کرے سبحان اللہ صرف چیک اپ کردہ بندہ سلام دے قابل ہے جن او ملانگ تے مکرو سلطان رال کے باس تے چڑھ بیٹھے سیٹ ہو گئی تقدیر نال کٹھی 5-6 نمبر سیٹ تو مکرو دا بھی دے لائی بشیش علی سیڈ میں بواں غلام علی باوا جی ملانگ دا بھی دے لائی بودے میں بواں تھوڑا جا مکرو آئی زور آلا اے ہمتی چوچوک کھائی وہ ادھے نہ شیشے والے پاس سے بہ گیا ملانگا کہ ایک ٹچ ہے جے لاوات لگ جا وہ بڑا سیانا ملانگا کیا کرنی ہے تو اپنی مرضی تے جی دے بہ گیا ہے ادھے لکھی ہویا پانچ جائی پتہ نہیں موڑ کیڑے ویلے تو سا بولنا ہے تے کئی دیواری بولنا ہے جی دے بیٹھے نا حیدری ادھے پانچ لکھی ہوئے اون تے جی میں کراٹھ لگ دے نا جی چھال چاہی تھی دے دا کہہ دے تو ہی بہو سفر شروع ہو گیا تو مکرو سوال کیتا پیر شناور سلطان دا ویڑا وقت سے پیر شاہ سلطان شرازی دے مالک درجات بلند فرماوے گلشن شاہ 70 آگ کے لگا ویندے جیڑے بندے دا خیال مجلس ویچے آندے اس ڈیٹ تائیں اگر 70 یاد نہ روے
مڑ بطول دے بوئے تو خیرات منگن دا فائدہ ہی کوئی نہیں. شرط ہے جو اس بندے دا ذہن میرے نال سفر چوئے او مکرو ملانگ نو آدھا ہے تو جنتی ہے او دا کیا 5 12 14 دے حکم نال او دا کہ جے تو مڑ جنتی ہے تے مڑ میں محمد دی حدیث نو کیڑے پاس سے پاواں. مصطفیٰ دی حدیث سے بجنتی چو کشبو آندی ہے. ارشد مجالت سالیا تھوڑا جا اے اینج کر کے نہ کیمرے دا رخ بدلی میں نون بلڈ چیک کرن دے میں بلو کہندہ ہے تے پورا کہندہ ہے. او آدھے با محمد مصطفیٰ دی حدیث سے جنتی چو کشبو آندی ہے تے 45-50 کلومیٹر تو میں کٹھے ٹورے ہیں سفر کیتا ہے میں تے تیرے کلو کشبو آئی کوئی نہیں. تے ملانگ مسکرا کیا دے اگلی حدیث کسی اوری نبی دیئے اس سے نبی نہیں آکیا علی دا دشمن جنت دی کشبو لائی نہیں سکنا. اے معیار ہے تیرا اے معیار ہے سبحان اللہ. اے دری بھائی تیریاں نسلہ وسن سبحان اللہ. چلو جی مکاواں جی سویرے دا ٹائم او بابا جی نا محلہ لا جھونپڑی آلے دے بوہے تے آیا اندر آ جاواں ملانگا دیکھ وضو شضو کی تو جائی میری جھونپڑی بغیر وضو تو بندہ آ ہی نہیں سکتا. بیر کھلوت میں آنا کیویں آیا ہے او دا کہ علم لا چا نوکر علی دا دیتے ان کسے نہیں دسیا میریاں سامائے سلم دا صدقہ ہے میری زندگی یہ سلم دا صدقہ جدہ چاہ بار بار چاچا جی آکھے نا علم لا چا جیڑی ملانگال کی تھی حکم دی تعمیل ہے. پیر شناور سلطان شرالی مالک توڑے پتر دی حیاتی کرے تو مالک تو انرشان دے رنگ لاوے مالک توڑے والد صاحب دے درجات بلند فرماوے. کوئی ساڑھا ذاکری اتھے دعوے ہی نہیں کدائیں بھی کوئی نہیں تے خاص طور تے تے ذاکری دعویٰ ہے ہی کوئی نہ. اسی یاب بانی ہے جو اسی ذاکر ہیں ہنانیاں دعاواں ساڑھی ذاکری دا حصہ ہیں ٹھیک ہے. تے اس مجلس دا بانیاں تو معاشر تائیں بانیاں 28 اکتوبر والی مجلس جانے تو مرزا نوازت جانے اس دا بانی ہے آپ ہی ہے تو مالک اس دا ویڑا وساوے. آکھیا ایسائی پھتو والے اس میں کگے کھلو کے دا کیا 28 اکتوبر تو سا پڑھنا ہے میں بہرحال نہیں پڑھنا میں بغیر روٹ دے چل دے ہی نہیں بالکل نہیں پڑھنا وہ نہیں پڑھنا آل محمد تی نہ کیا ہی وفشاہ دا اشتہار تے نہ دے میں کیڑا پاک تے نہیں میرے مرزا جی ہون معذرت ہے پیر شناور سلطان آکھے با نہیں پڑھنی ہون میری کلام بابا جی میرے ویسا آ رہا ہے میں تو انہوں اتھے نہ دس سانی اے تو اڈا میرا وعدہ ہویا لین جانے تو حسین جانے ہون جیڑی ملانگ مکرو نال گال کی تھی یہ قصیدہ پڑھا جی اے کلی فقیر آدے اگر عبدار آدھا علم تو نہیں لڑا بولی بھلا حیدری تو جنر حیدری یا علیہ السلام ملانگ پیا دے کلی فقیر آدی اگر حبدار آدھا علم تو نہیں لڑا کلی فقیر آدی اگر حبدار آدھا علم تو نہیں لڑا. نوکر علی دادے 21-22 رجب دی درمیانی رات اگر یہ جھونپڑی تلے آ جاویں امام جعفر صادق دے کوندیا دی نیاز حلوہ تے پوڑی تے رجا کے کھویسا اے کلی فقیر آدی اگر حبدار آدھا علم تو نہیں لڑا اے کلی فقیر آدی اگر حبدار آدھا علم تو نہیں علم سارا ہے او سگنگار آدھا. سبحان اللہ بھائی بہت مہربانی نسلان دی خیر ہوئے منکر کے لیے زہر عباس کی مدد سبحان اللہ منکر کے لیے زہر عباس کی مدد سبحان اللہ مومن کے لیے یہ ذکر مصری کی ڈلی ہے
سبحان اللہ راضی کا علم ہو وہاں مڑنا نہیں جاتا راضی تیرے جی میں کیسے چلی ہے سبحان اللہ شالہ نگری وسے حیدری جوید شالہ جی میں تملانگ پیادا اے اللہ میں سہارا او سگنگارا دا علم تو نہیں لانا شناور سلطان جی تُدا ہون دعا کرنی ہے تو میں بندہ ڈھوڑنا ہے جیڑا گھروں مجلس سنن آیا ہے کئی بندے لفظاں تے بول دین کئی سیٹنگ تے بول دین کئی اتن تا ہی نہیں بول دے جتن تک ذاکر یارہ بائی تے گھر نہ جاوے ہر بندے دا ایک اپنا مزاج ہے چلو جیڑا اچھا سنن دا ذہن رکھ دیو اچھا قصیدہ تے میں رکھی کھلا جے سیدی دعا نالے مڑ لہن جانے حسین جانے اے آدھے میں نماز پڑھ دا میرے سامنے علم آدھا ہے میری نماز نہیں راندی ملانگی دی آنکھیں چاک پہا کے آدھا ہے بندے دا پترا حیا کر اللہ کو غازی تنا دے سبحان اللہ سبحان اللہ نسلان دی خیر ہوئی بہت مہربانی بھائی بہت مہربانی بھائی حوصلہ افزائی دا شکریہ تملہنگ پہ آدھا ہے بندہ دا پترا حیا کر اللہ کو غازی تنا دے گناہ ادنا نمازے غازی دا بابا نمازے غازی دا بابا نمازے تو رب رب کر اور رب ہی بھی بارا دا علم تو نہیں او حلالی سڈام دا حقدار نے جند دل وچ علی دی ولا کوئی نہیں او حلالی سڈام دا حقدار نے جند دل وچ علی دی ولا کوئی نہیں او حلالی سڈام دا حقدار نے جند دل وچ علی دی ولا کوئی نہیں جے علی دے برابر تو کمی کھڑا ہے والحرامی جو ہو گلا کوئی نہیں اللہ ہوئی بھائی ختم جی تے میں وڈے باوے رہن دا ایک قصیدہ شروع کیتا ہے تے تو راجا فرمائے جو کیتی یہی تے باوے رہن دا سچاج تو وڈے باوے رہن پڑھیں دا نہیں رہا تے ایک قصیدہ وڈے باوے ری پڑھ دے نہیں رہے تے چلو شیر مڑ میں اگلے تے آما آمن بکج بھٹی ہر حاجی دیا کے چاک پا کے اعلان کر کے آدھا گیا ہے تو جو ہر سال کعبے دا حج بن کرے اب لگے تے گناہ کج بن کرے جے علی نال ویرئی تے سن حاجیا خالی چاکر مرے نئے سلا کوئی نہیں اللہ ہوئی ختم اجڑ گئیاں علی دیا دیا بلا ہوئی بلا ہوئی جی میں بسم اللہ کر میں آ گیا جی میں توڑا دل ہے ازادارے میں نو آدھا وین کر جیڑا اس قصیدے چو وین کر دیں میں آ گیا غلام علی اتھے آیا جتھے تیرا ذہن آئی ہر منہ چو ہائے نکلے تو میں اگلی 17 آکھاں چاچا زندان تھاک پائے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ شناور سلطان قیدی نہ تھکے سیدادہ زنجیر تھاک پائے پاوڑالے نہ تھکے سیدو مرشد خانہ ہو میں تھوڑی جتی تے ہاتھ رکھ کے ایک لفظ دی اجازت منگنا
شناور سلطان شاہ جی میرے ونڈے دیا مجلس اللہ دے ملک تے 70 تے مک گئیاں میں ممبر دی قسم مارا نالے تھاک پائے ہائے او میرا اللہ ہائے او میرا اللہ مارا نالے چاچا تھک پائے مری وڑالے نہ تھکے تیرا ذہن تیار ہو گیا ہے تو مڑھن وین سن لے ہاتھ آئیں بدھے ہوئے تے دھی علی دی شام دا صدر بازار جنہیں نانے جنگتیاں تے نگاہ پئیے تے دھی علی دی آدھی پئیے میں نمازی دی بھینا تے مجبورا مستور موت منگدی کھڑی او بازار ہے بھیڑ اتنی ٹورن دا میرا کوئی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی بیڑا وسیع او کائنات دے گاہ میں چاہائے نہ کریں جی میری نوکری ہے غلام علی نسلان دی خیر ہوئی دی علی دیئے تے مسلمان نہ آدھی پئیے میں نمازی دی بھینا تے مجبورا مستورا موت منگدی کھڑی گا او بازار ہے بھیڑ اتنی ٹورن دا میرا کوئی نہیں اصغر شاہ سیدیں تجاؤ جلدی جی کرا یہ آدھر ہوا ہاتھیں بدھے ہوئے نا بھر جائیاں نالے نا تے کھلے والے نا تے نانے دی امت نو آدھی پئیے میں نمازی دی بھینا تے مجبورا ہڑ بھائی جی نوکرہ بزرگ میں تیریاں نسلان دا نوکرہ کائنات دا غام تیرے قریب نہ ہوئے نو بھرا مرا کے پتر مرا کے بھتریے مرا کے ہاتھیں بنا کے شام دا صدر بازار چاہیے تے نانے دی امت نو آدھی پئیے میں نمازی دی بھینا تے مجبورا مستورا موت منگدی کھڑی او بازار بھیڑ اتنی ٹورن دا میرا کوئی نہیں ایک منٹ دی اجازت دیو ایک منٹ دی بابا جی اجازت دیو اللہ جانے باقر سرکار تے زین العابدین بادشاہ چاچا جین دے کی میں رہے جدہ اکھی نال وے دے رہے لوگ نچ دے رہے ڈھول بج دے رہے بھیڑ بن گئے نوار سج دے رہے بہ کے ٹور دی رہی ہے محمد تیرا لوہے دا جگر ہے تو ہائے نہیں کر سکتا اب بھلا ہوئی جی کرا اللہ جانے وقت دے امام وے دے کی میں رہے لوگ نچ دے رہے ڈول بج دے رہے بھیڑ بن گئے نوار سج دے رہے بہ کے ٹور دی رہی ہے محمد دی کہمی بی بی دے سارے بھلا ہوئی آخری وین ترائے دیں پہلے بابا جی تو آڈی دھرتی تے کوٹ مومن میں وین کیتے اللہ جانے جوانان دی کی ہو جی حالت ہو گئی دیر واری ممبر چھوڑے جوان مجبور کریں در شناور سلطان موتا ویندی پتر تے جدہ ماں پتر دا ہاتھ ناپ کے اکھے میرا بچڑا جیڑا بندہ سامنے آیا ہے اس مہین بڑا مارے ہے تیرا لوہے دا جگر ہے ہائے نہیں نکل دی موت آویندی یہ پتر تے اللہ جانے ہو کیو جاوے لائے جدا سرک پسینہ سجاد ڈٹھا ہے حقل مار کیا دایا مائے تھے کیو رہی حقل مار کے لی دی دیا دیئے سارے رائے کمی